بہت ساریاں یاداں ہن۔ میں 2000 دے وچ ایم اے پنجابی دا طالب علم ہاں یونیورسٹی آف پنجاب دے وچ۔ ایہناں نوں کتے پتہ لگ گیا، شاید میرے والد صاحب دسیا، میرے والد صاحب دے نال کجھ بیٹھکاں ہوندیاں کہ میرا پتر پنجاب یونیورسٹی چ پڑھدا ہے۔ اوہناں پچھیا کہ کیہڑے ڈیپارٹمنٹ؟ دسیا پنجابی دے وچ۔ اوہناں کہیا جدوں آوے مینوں دسیں۔ میں لاہور توں واپس آیا تے مینوں سلمان خان the phone گیا، بیٹے اوہناں دے وڈے جیہڑے، کہ تسی کتھے ہو؟ میں کہیا گھر ہاں۔ اوہناں کہیا میرے والد صاحب نال 1 گھنٹہ گزارو، مہربانی کرو۔ میں کہیا جی بالکل ویہلے ہاں، کم تاں ہے کوئی نہیں۔ میں سکوٹر تے کک ماری تے اوہناں دے کول آ گیا۔ اوہناں دی طبیعت کجھ ناساز ہے۔ 2000 دے اندر بیٹھے رہے، گپ شپ ہوئی ساری۔ اوہناں میتھوں کوئی واردات پچھی، اج کل لاہور کیہڑا ادیب ہے، کیہڑا چنگا لکھ رہیا ہے، تینوں کیہڑا پسند ہے؟ اوہناں مینوں کجھ شاعری اپنی سنائی، مینوں بہت اچھی لگی۔ مینوں پتہ ہی کوئی نہ کہ ایہہ بندہ کون ہے تے ایتھے کیویں، کیونکہ میں لہجے توں تاں پتہ لگ گیا کہ ایہہ بندہ ساڈا نہیں، یعنی کہ اس بھوانے دی دھرتی دا جما جایا نہیں ہے۔ لہجہ اوہناں دا چونکہ کوئی پٹھاناں والا لہجہ ہے، پنجابی بہت خوبصورت بولدے ہن، لیکن بولن دا سٹائل بہت کمال ہے۔ جیہڑے بندے اک وار اوہناں دے کول بیٹھا ہے نا، بالکل لفظ، پورا تلفظ ادا کر کے انتہائی دھیمے لہجے نال، بڑا خوبصورت تلفظ ہے ایہناں دا۔ میں واپس گیا، جا کے تے اوہناں میتھوں پچھیا، ہیڈ آف ڈیپارٹمنٹ کون ہے؟ فلانے میرا سلام دینا، فلانے نوں میرا سلام دیویں۔ میں اوتھے جا کے سلام دتا نا تے اوہناں دیاں اکھیں اڈی گئیاں۔ جیہڑے میرے اساتذہ ہن، اوہناں کہیا، زید نواز اوتھے ہے؟ میں کہیا جی اوہ محمدی شریف، موضع محمدی شریف تے جام آباد دے نال ہی ہے، تھوڑا جیہا سفر ہے۔ اوہناں کہیا، یار سانوں تاں لبھدا ہی نہ پیا۔ زید نواز 80 دی دہائی دے وچ چپ کر کے لاہور واپس آ گیا، ایتھے آ گیا۔ کسے نوں اس دسیا ہی کوئی نہیں۔ چپ کر کے 80 دی دہائی دے وچ، مینوں کنفرم نہیں ہے کہ 83، 84، 85، ایتھے ہی کتے۔ اوہ اوتھوں چپ کر کے جام آباد ایتھے ٹھیکہ لے کے آ کے اس نے کاشتکاری شروع کر دتی۔ اس توں پہلے زید نواز لاہور دیاں ادبی تحریکاں دا بہت وڈا کارکن ہے۔ پنجابی تحریک دا بہت وڈا نام ہے۔ مینوں جدوں پتہ لگا نا، اوہ استاداں مینوں دسیا کہ تینوں پتہ ہی نہیں کہ اوہ کون بندہ ہے۔ اودوں میری ہور چس ودھی کہ میں مڑ جاواں۔ اوہناں میرے بارے، اوہناں دے بارے آئینہ کر دتا۔ اوہناں مینوں دسیا کہ کتاب ہے پنجابی دی، کہ پنجابی ادب دی کہانی۔ اس دے وچ وی زید نواز صاحب دا حوالہ موجود ہے، اک غزل وی موجود ہے۔ میں اوہ پڑھی۔ اوہناں میرے ذمے لایا ہے کہ کجھ کتاباں میرے کن لے کے آویں، ایہہ فلاں فلاں شاعر دی کتاب۔ میں اوہ لائبریری چوں کڈھائی تے لیا کے تن چار کتاباں اوہناں نوں دتیاں۔ جیویں سٹوڈنٹ ہوندا ہے، مہینے بعد واپس آؤندے نیں یا 20 دن بعد۔ میں جدوں دوبارہ ملاقات واسطے گیا تاں اوہناں دی طبیعت کافی بہتر ہے۔ دوبارہ بیٹھا میں کوئی، اودوں میں 2 اک گھنٹے بیٹھا، کتاباں دتیاں اوہناں نوں، اوہناں اپنی شاعری مینوں سنائی۔ میں واپس گیا، سلسلہ چلدا رہیا۔ اوہناں آکھیا ہور کتاباں لے آویں۔ ہور کتاباں اوتھوں لائبریری چوں، جیہڑے نویں شاعر ہن، جیہڑے اس ٹائم غزل دے لیڈنگ شاعر، پنجابی غزل دے خصوصاً، اردو دی کتاباں میرے کول نہیں منگوائی، پنجابی دی۔ اوہناں دے بیٹے فیر مینوں فون کیتا کہ تہاڈی مہربانی، تہاڈی ڈیوٹی ہے۔ میرے والد صاحب نے مینوں آکھیا کہ تیری ڈیوٹی ہے، جدوں توں لاہور توں واپس آنا ہے، زید نواز صاحب کول 2 گھنٹے گزارنے۔ وجہ کی ہے کہ بندہ لٹریچر دا ہے، اوہناں اوہ 20-25 سال چپ کر کے گزارے، کسے محفل دے وچ میرا نہیں خیال کہ اوہ گئے ہوسن۔ اس دوران اوہ کتھارسس کوئی نہ ہویا تے اوہناں دی طبیعت ناساز ہو گئی۔ جدوں اوہ مینوں فیر سلمان خان نے فون کیتا کہ تسی جدوں دے آون لگ پئے ہو، میرے والد صاحب دی طبیعت بہتر ہو گئی ہے تے مہربانی کیتی رکھنا۔ فیر اس توں بعد آندھیوں کے موسم میں، پارے گنی مٹی، فیر اوہ بالکل ٹھیک آ گئے اور نہ صرف بھوانا دی اوہناں تنظیماں نوں فعال کیتا، بلکہ فیصل آباد دی وی بہت ساری تنظیماں نوں اوہناں فعال کیتا، جیہڑیاں ادبی تنظیماں۔ اوہناں دے اندر دھرتی دی خدمت دا جذبہ بہت زیادہ ہے، جس وجہ توں جیویں عمر وقار اعوان بھائی دس رہے نیں کہ بھوانا ویلفیئر سوسائٹی، فیر ساڈے کول، جیہڑی ساڈی اس علاقے دی کسان کونسل ہے، اوہدے وی اوہ چیئرمین رہے۔ فیر بہت سارے جیہڑے ویلفیئر دے کم آہن، اوہناں علاقے دے کیتے۔ گو اس توں بعد زندگی مہلت نہ دتی۔ جیہڑی کوکب ترابی صاحب گل کر رہے نا، اوہناں دے کلام دی، میں جدوں فاتحے تے آیا، میرے نال رائے محمد خان ناصر ہن، ڈاکٹر عابد ظفر ہن اور خالد حسین خالد ہن، اودوں کلام دی کوئی گل نہیں ہوئی۔ بعد وچ میں سلمان خان نوں کافی کوشش کیتی، کافی زور لایا کہ مہربانی کرو، مینوں وی پتہ ہے کلام اوہناں دا ہے۔ جیہڑا میں ایہہ حمدیہ شعر پڑھے نیں، ایہہ وی اس کتاباں چ کوئی نہیں۔ ہک میں اوہناں دی نظم چھپائی آہی پنچم دے وچ، مینوں پتہ ہے بہت ساری نظماں، کیونکہ میں سندا رہندا، اوہناں دے کول بیٹھ کے ہوندیاں، میں سندا۔ نظماں بہت ساری اوہناں دیاں، چھوٹی بحر دی نظماں وی، فیر اوہناں مینوں بہت وڈی وڈی بحر دی نظماں سنائیاں، لمبیاں۔ فیر مینوں اوہناں آکھیا کہ میں چھوٹی نظم وی لکھنا شروع کر دتی ہے۔ چھوٹیاں نظماں وی بہت ساری سنائیاں۔ سلمان خان نے وی آکھیا کہ ڈائری ہے، لبھدے آں جی، اوہ فیر والد صاحب دے بعد جی اوہ گھر اس طرح ہویا جی، شفٹ کردے پئے آں جی، سامان کھوہندے پئے آں، ایہہ اوہ۔ اوہناں دی وفات توں جلد ہی سلمان خان وی فوت ہو گئے۔